السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس سے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے. مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے. حضرات گرامی قدر ربیع الاول مہینے دے ابتدائی ایام نے پورے ملک پاکستان اندر ہر بندہ اپنے انداز دے نال اپنے معیار دے مطابق یہ ثابت کردہ پیا ہے کہ میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرنا محبت کرنا. حضرات ذرا توجہ کرے آجے اللہ نے دنیا تے کوئی بھی چیز بے مقصد ہی نہیں بھیجی. ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے. اگر مقصد ختم ہو جائے تو چیز دی قدر و قیمت ختم ہو جاتی. اے مائک ہے نا مائک یہ مقصد کی ہے کہ تسی دور بیٹھے ہو میری آواز تواڈے تک کلیئر پہنچے. اگر یہ مائک خراب ہو جائے اے مقصد پورا نہ ہوئے اس مائک دا دسو یہ سانو ضرورت نہیں. اللہ نے دنیا تے انسان نو بھیجیا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ
والانس الا لیعبدون. بندہ دنیا تے آیا ہے اللہ دی عبادت اللہ دی بندگی کرنے واسطے. جڑا بندہ دنیا تے آ کے اللہ دی عبادت نو چھوڑ کے دنیا دی رنگ ریلیاں اندر دنیا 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 کرتا، جوانی گزار گیا، بڑھاپے نو پہنچ گیا، قبر دی لاہ دے اندر اتر گیا، انہیں ساری زندگی بے مقصدی گزاری ہے. اللہ فرماندے نے ایسے بے مقصدی زندگی گزار کے آن والے بندے نو جویں اسی کوئی رف چیز ٹوکری چو باسکٹ چو سٹ دینے ہیں نا، اللہ فرماندے نے میں ایسے بے مقصدی زندگی گزار کے آن والے بندے نو جہنم دے اندر سٹ دیاں گا. پتہ چلے اسی دنیا تے آئے ہیں عبادت واسطے، بندگی اللہ دی واسطے. اسی طرح اللہ رب العالمین نے دنیا تے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دنیا تے بھیجے ہے تے مقصد دے کے بھیجے ہے. اگر اسی محبوب علیہ السلام دے مقصد نو نہ جانیے اور ساڈا پھر اسی طرح ہی ہے سانو قسماں کھانیاں پہن گیاں. جھوٹا بندہ ہوئے نا انہوں قسماں کھانیاں پیندیاں نے، چونکاں جا جا کے انہوں صفائیاں دینیاں پیندیاں نے. اج جنہیں بھی چونکاں اندر چرایا اندر جا رہے نے پیسے خرچ کرنگے، انہاں نو ضرورت ہے کیوں انہوں نے مقصد نہیں سمجھیا، انہوں نے ضرورت قسمہ کھان نعرے مارن پیسے خرچ کرن. او لوگوں من لو کہ میں بھی محب رسول ہاں، میں بھی عاشق رسول ہاں. اصل دے اندر محبت مصطفیٰ کی سی. آئیے میں مختصر وقت دے اندر گل سمجھان دی کوشش کرانگا. دعا کرو ہاں اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اللہ منو بیان کر کے تسا احباب نو سماعت فرما کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. میرے پیارے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے نا انج بیت اللہ تعمیر کیتا ہے تے دعاواں کیتیاں نے. انہاں دعاواں وچوں ایک دعا ہے اللہ دے قرآن نے نقشہ کھچی ہے. سورت دا نام سورہ بقرہ ہے، آیت نمبر 129 دے اندر اللہ رب العالمین کی فرمان دے نے. اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیجئے. ربا سونے کیڑا اعلان کیڑا فرمان کیڑا پیغام میرے محبوب مصطفیٰ دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشاں نے. اللہ نے اس دعا نو نوٹ کر کے میرے پیغمبر دے قلب اطہر تے اتاری ہے. اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اللہ رب العالمین کل دعاواں کینے التجاواں کینے. ربنا وابعث فیہم رسولا منہم. اللہ سونیا اسی تیرے حکم نو تکمیل دیندیاں ہویا اللہ تیرے گھر نو اللہ اسی تعمیر کر دیتا ہے. ربا سونیا ان جننے بھی کول رہن
گل دے اللہ کرے گا کی یتلو علیہم آیاتک میاں قرآن یتلو علیہم آیاتک جیڑا انہوں قرآن پڑھ کے سنائے اللہ دے قرآن دیاں آیتاں تلاوت کرے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ جیڑا قرآن دی تعلیم بھی دوے حدیث دی تعلیم بھی دوے وَيُزَكِّيهِمْ جیڑا تزکیہ نفس بھی کرے انہوں پاک کرے کس چیز تو اللہ شرک تو پاک کر دوے خرافات تو پاک کر دوے بدعات تو پاک کر دوے انہاں دے گندے کردار تو پاک کر دوے انکا انت العزیز الحکیم بے شک ربا سونے تو ہمیشہ غالب آ جان والا ہے تیرا امر ہی غالب آندا ہے تیرا حکم ہی غالب آندا ہے آئیے قرآن دا ایک اور مقام میں سورت بھی سورت البقرہ ہے آیت نمبر 151 ہے اللہ ذوالجلال فرماندے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون اللہ فرماندے نے اسی تواڈے وچوں کتھوں تواڈے وچوں رسول بھیجے ہیں پیغمبر بھیجے نے مقصد کی ہے مقصد جانیے میرا عنوان سمجھیے اللہ فرماندے نے یتلو علیکم آیاتنا تاکہ تواڈے سامنے قرآن دیاں آیتاں تلاوت کرن پڑھن وَيُزَكِّيكُمْ تواڈے واسطے اللہ نے بھیجیا رسول تاکہ تواڈے واسطے تزکیہ نفس کر دے تانوں گناہاں تو عیباں تو پاک کر دے وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اور تانوں دین دی قرآن و حدیث دی تعلیم دوے وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تعلمون پتہ چلے اللہ نے آکھا کہ میں دنیا تے نہ اپنا رسول کلے ہے بلا وجہ نہیں کلے مقصد دے کے کلے ہے قرآن دیاں بے شمار آیات میرے سامنے نے میاں مینوں ٹائم اجازت نہیں دیندا لیکن گل مکتی مک گئی ہے ویر جی اللہ دے پاک پیغمبر دنیا تے آئے نے قرآن پڑھ کے سنان واسطے آئے نے میرے پیغمبر دنیا تے آئے نے وَيُعَلِّمُكُمْ اللہ دے قرآن دی کتاب والحکمہ قرآن اور حدیث دی تعلیم دین واسطے آئے نے وَيُزَكِّيكُمْ میرے پیغمبر آئے نے تے تزکیہ نفس کرنے واسطے اے میرے پیغمبر دی آمد دا مقصد ہے آئیے ہون وقت اجازت نہیں دے رہا بات نو سمیٹیے آئیے توجہ فرمایا جے ایک حدیث میں تو آٹے سامنے پیش کرانگا اے حدیث کئی کتاباں دے اندر میں مسند بزار دے اندر 3626 نمبر روایت امام حیثمی رحمہ اللہ نے اس حدیث دی سند دے بارے آکھے کہ سارے سکہ راوی
راوی نے صحیح حدیث ہے صحیح سند دے نال تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرے آج 100 گز رسا سرے تے کانڈ میرے تیرے پیغمبر نے فرمایا اعبد عالما او متعلما او مستمعا او محبا ولا تکن الخمس فتہلک میرے پیارے پیغمبر نے فرمایا اعبد عالما جیڑا بندہ دنیا تے آیا ہے جن نے کلمہ پڑھے ہے انہوں بے مقصدہ نہیں پیدا کیتا گیا اعبد عالما اودا حق بند ہے دنیا تے آیا ہے عالم بن جائے قرآن دا قاری بن جائے قرآن نو ماہر دے نال مہارت نال پڑھن والا بن جائے اعبد عالما جیڑا بندہ عالم نہیں بن سکیا او متعلما مرد دم تک طالب علم بن جائے کتے کتے چلے جایا کرنا مسجد اندر آکے قاری صاحب نو آنکھیں کرنا قاری صاحب ایک آیت دا ترجمہ یاد کروا دو اس آیت دے ترجمے نو سمجھیا کرنا اعبد عالما یا تے عالم بن جاؤ او متعلما یا تے طالب علم بن جاؤ او مستمعا یا قرآن اتنا پیار کر یا صاحب قرآن اتنی محبت کر جا جا کے کتے تلے لیا کر حضرت جی میں دنیا دے غم بڑے نے اے ساری دنیا دھوکے دا سامان ہر پاسے دکھی دکھ میں ہر پاسے بے وفائیاں میں مشقتاں کر کے محنتاں کر کے تھک گیا حضرت جی آج میں بڑا ہی تھکیا اکیا آگیا قاری صاحب آج منو تھوڑا جنا قرآن سنا دیو میرے زخمی دلان دیو تے ملم لگ جائے یہاں تے بندہ او مستمع قرآن شوق نل سنن والا بن جائے او محبن یہاں تے قرآن تے صاحب قرآن نل پیار کرن والا بن جائے میاں آنا ذرا محاسبہ کریے نا اعبد عالما کیا تو میں عالم ہے وہاں کے نہیں کیا تیرے میرے کول کتاب دا علم ہے کہ نہیں حدیث دا علم ہے کہ نہیں ویر جی میرے پیغمبر دنیا تے آئے کتاب اور حکمت دا علم سکھاؤں واسطے آئے جیڑا زندگی دے اندر اللہ دے قرآن پڑھنا میں جاندہ ویر جی وہ جھوٹا بندہ ہے پاہمیں قسمہ کھا کے آکھے میں عاشق رسول پاہمیں زخم اپنے زخمہ دے نال جسم لت پت کر کے کہے میں محب رسول اللہ دی قسم جدا قرآن نال تعلق نہیں جیڑا قرآن پڑھنا نہیں جاندہ ہوتے انجے جویں جانوراں نالوں بھی بدتر زندگی گزار کے جا رہے ہیں میاں قدینہ تنہائی دے اندر بلکہ انج ڈریسنگ دے شیشے دے سامنے کھڑا ہو کے نا اپنے آپ نو اتھو پھڑ کے چنجھوڑ کے محاسبہ کر کے ویر یار اللہ نے منو دنیا تے بھیجی ہے منو آکھے وما خلقت الجن والانس الا لیعبدون کدی سامنے کھڑا ہو کے سوچی تے صحیح میرے 30 سال 40 سال 50 سال زندگی دے بیت گئے یار میرے تو بڑا بد نصیب کیڑا ہے جیڑا آجے تک قرآن دا ترجمہ نہیں جامدہ جنہوں صبح بیدار ہوندی دعا نہیں ہوندی جنہوں واشروم جان دی دعا نہیں ہوندی حضرت جنہوں دعاواں دے ترجمے نہیں ہوندے جنہوں قرآن دے ترجمے نہیں ہوندے کدی سوچی اے جانور دنیا تے آیا ہے سوندہ جانور بھی ہے تے سوندہ
انسان بھی سوندا ہے، کھاندا جانور بھی ہے، کھاندا انسان بھی، اور جانور انسان اندر فرق کرنے والی چیز کیڑی ہے؟ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، جیڑا قرآن پڑھ کے عمل کرے وہ انسان ہے، جیڑا انج زندگی بسر کر جائے جو قرآن نہ آئے وہ جانور، جانور نہ پیڑا دے، اُغْدُ عَالِمًا، عالم بنو۔ تو انہوں کنے کہے کہ 8 سال دے اندر کورس مکمل کرو، 6 سال اندر کرو، او متعلماً قبر دی لاہ تک طالب علم بن جاؤ۔ ایدہ کی معنی ہے؟ روزانہ ادھی آیت، ایک آیت پڑھو، اودا ترجمہ یاد کرو، ساری زندگی طالب علم ریا دے۔ آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اُغْدُ عَالِمًا او متعلمًا، یا طالب علم بن جا، ربا سنیا کہنا اعلان ہے، اگر میں عالم بن جاواں، اگر قاری قرآن بن جاواں، اللہ ملے گا کہ میں ایک حدیث سنا صحیح البخاری دے اندر، راویہ تیری میری ماں عائشہ، اما عائشہ راویہ میں امدین الماہر بالقرآن مع السفرات الکرام البررہ، جڑا قاری قرآن ہوئے گا، عالم دین یعنی کہ ماہر قرآن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، اللہ انہوں اپنے نورانی فرشتیاں دا ساتھ نصیب فرمان گے، اللہ نورانی فرشتیاں دا ساتھ نصیب فرمان گے۔ پتہ چلیا اُغْدُ عَالِمًا او متعلمًا او مستمعًا، قرآن اتنا پیار کر، قرآن اپنی روح دی غذا بنا لا، او محبًا، میاں اس لفظ تے غور کرنا، اے لفظ کی ہے؟ میرے پیغمبر نے فرمایا قرآن نل پیار کر، قرآن والیاں نل پیار کر۔ اج دا معاشرہ جان دے ماں، اج ساڑی تربیت اتنی گندی ہو چکی ہے، سانو سب نالو برے لگ دینے، قرآن والے لگ دینے، ساڑے دل اندر نفرت، علماء واسطے نفرت، اسی حقیر جاننے مسجد امام تے خطیب نو اسی حقیر جاننے۔ میاں میرے پیغمبر نے فرمایا المرء مع من احبا، جڑا دنیا تے جدے نال پیار کرے گا، جدے نال محبتاں کرے گا، جدے نال یاریاں لائے گا، قیامت دا دن ہوئے گا، اللہ او دے نام ہی کھڑا کر دے گا۔ پتہ چلیا جی چنگے بندے نال یاری ہوئے گی، قاری قرآن نال یاری ہوئے گی، عالم دین نال یاری ہوئے گی، انہاں نال پیار تے محبت ہوئے گا، ایک قیامت والا دن ہوئے گا، اللہ دے عرش دے تھلے نور دے ممبراں تے بیٹھے ہوں گے، انہاں دے سجے کبے اللہ دے نورانی فرشتے ہوں گے۔ المرء مع من احبا، جڑا انہاں نال پیار کرنے والا ہوئے گا، وہی قیامت والا دن ہوئے گا، انہاں دے نال ہی کھڑا ہوئے گا۔ میاں جی ذرا میرے ول ویکھیا جے، اُغْدُ عَالِمًا، یا تے عالم بن جاؤ، او متعلمًا، یا تے طالب علم بن جاؤ، او مستمعًا، یا تے قرآن نو سنن والے بن جاؤ، او محبًا، یا قرآن تے
قاری قرآن نال پیار کرنے والے بن جاؤ. ولا تکونی الخمسہ فتح لکا فتح لکا. میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ عالم بھی نہیں، جڑا بندہ طالب علم بھی نہیں، جڑا بندہ قرآن کو صحیح محبت نال سنن والا بھی نہیں، جڑا بندہ قرآن تے قاری قرآن نال پیار کرنے والا بھی نہیں. ولا تکونی الخمسہ فتح لکا. پاویں تاجر تے تدبیر، دولت مند تے تدبیر، پاویں عہدیاں تے شہرتاں والا تے تدبیر، پاویں کرسیاں مربیاں والا تے تدبیر، پاویں جج تے وکیل تے تدبیر، پاویں وزیر اعلی تے وزیر اعظم تے تدبیر. کوئی گورا ہے، کوئی کالا ہے، کوئی بڑا ہے، کوئی چھوٹا ہے. ولا تکونی الخمسہ فتح لکا. وہ ہلاک ہو گیا، وہ برباد ہو گیا، وہ تباہ ہو گیا. میاں جی گل سوچی نظر آ. اج کسی نو بد دعا او دی ماں دے دیندی ہے، کسی نو بد دعا او دا باپ دیندا ہے، کسی نو بد دعا کسا دا مظلوم ایسا بندہ دے دیندا ہے. بندہ ڈر جاندا ہے، بندہ کمب جاندا ہے. یارو کتنا بڑا بد نصیب ہے جدی ہلاکت دے اعلان آمینہ دے در یتیم میں کیتے نے. میرے محبوب فرماندے نے بندہ تباہ ہو گیا، بندہ ہلاک ہو گیا. ویر جی میرے پیغمبر دی آمد دا مقصد کی ہے. وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ. میرے پیغمبر اس قرآن اس حدیث دے علم سکھاؤ واسطے آئے میں. جائیے جا کر کے بلوغ المرام مشکات اٹھائیے، باب کھولیے، کتاب العلم دا باب کھولیے. اے روایت مل جائے گی. تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی اج مسجد نبوی دے اندر تشریف لے آئے. آمینہ دے لال نے ویکھیا صحابہ دا ایک گروپ بیٹھا ہے، اللہ دا ذکر کردا ہے. کوئی لا الہ پڑھدا ہے، کوئی الحمدللہ پڑھدا ہے، کوئی سبحان اللہ پڑھدا ہے. اج چند صحابہ بیٹھے نے اپنا اپنا ذکر کر رہے ہیں. میرے نبی گزر گئے، آپ اگے چلے گئے. ایک مقام تے پہنچے، چند صحابہ قرآن دی تعلیم دے رہے ہیں، باقی صحابہ قرآن پڑھ رہے ہیں، قرآن سکھ دے ہیں، قرآن سکھان دے ہیں، قرآن سمجھ دے ہیں، قرآن سمجھا رہے ہیں. میرے نبی انہوں وچ بیٹھ جاندے نے. آپ فرماندے نے وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ. اللہ نے مینوں دنیا تے بھیجیا اے قرآن دی تعلیم نو عام کر دین واسطے، حدیث دی تعلیم نو عام کر دین واسطے. اللہ دی قسم پھر یاد رکھ لیا جے جنوں قرآن نہیں آندا انہوں نہیں لوڑ گھر سجان دی، انہیں نبی دے آن دا مقصد ہی نہیں جاننا. جنہوں قرآن دا ترجمہ نہیں آندا نا انہوں نہیں لوڑ بازار سجا کے جھوٹے دعوے کرن دی. یار جان دیو نا کتے پڑھ تے صحیح نہ رب دا قرآن. اللہ فرماندے نے وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ. اے مجرم جدو رب دے سامنے کھڑے ہوں گے، اے
इंज हाथ बन्ने होणगे, निगाहां झुकियां होणगियां, इन्हां नूं पता चल जाएगा मेरा ठिकाना केड़ा है। ए आखणगे रब्बना अबसरना वसमिअना फरजिअना नअमल सालिहन इन्ना मुकीनून। ये आखणगे अल्लाह हुण असीं वेख लिया सुन लिया, अल्लाह मोहलतां दे दे, अल्लाह सानू समझ आ गई है, ये झंडियां लाया जन्नत नहीं लभनी, अल्लाह समझ आ गई बाजार सजाया मुहब्बत का सबूत नहीं मिलता, सबूत मुहब्बत का इहो ही है वायु अल्लिमुकुमुल किताबा वल हिकमा। वक्त थोड़ा सी नहीं तो मैं वायु ज़कीहिम दा तर्जमा और तशरीह करदा, फिर कदी मुलाकात हुई इंशाअल्लाह करांगे। मियां दुनिया ते आम दा मेरे पैगंबर दा मकसद की है, वायु अल्लिमुकुमुल किताब वल हिकमा। मेरे पैगंबर आए, कुरान हिदायत बन के आया, इस हिदायत नू लोगों तक पहुंचाने वास्ते आए कि लोगों इस कुरान तो हिदायत याफ्ता बन जाओ। मेरे पैगंबर दे आम दा मकसद, एक शायर तड़प उठया, उन्हें अपने अंदाज अंदर ऐ समुंदर मशकीजे अंदर बंद कर दिता है, अंदाज अपना अपना है, और पता की क्या उठया इन्हां आयतां दे तर्जमे दे अंदर आंदा मेरे पैगंबर दी आमद दा मकसद की है। लोकी पूजते पे सन कबरां नूं, कदी सजरां नूं कदी हजरां नूं, लोकी पूजते पे सन कबरां नूं, कदी सजरां नूं कदी हजरां कदी शेरानू कदी ज़बरानू, इन्ना दर दर दे पुजारियां एक दर्द सोहना झुकाना आया। कायनात बन के इमाम आया, कायनात बन के इमाम आया, फते हौसले कुल कमजोरां दे टुट जोर गए साजोरां दे, ए दुखियां नू कल लौना आया, कायनात बन के इमाम आया। वायु अल्लिमुकुमुल किताब वल हिकमा। मेरे पैगंबर दे आन दा मकसद की है, दुनिया ते आए ने कुरान दी तालीम देने वास्ते, ते तुसी मैं कादे वास्ते आए? उहुदू आलिमन, ऐ याद कर लो मेरी तुहाडी मुलाकात समझो कामयाब हो गई। उहुदू आलिमन या आलिम बन जाओ, औ मुतअल्लिमन या तालिब इल्म बन जाओ, ओ मुस्तमियन या कुरान नाल इन्ना प्यार होवे रात नूं सोंदियां कुरान सुनदे सुनदे सो जाओ, औ मुहिब्बन कुरान ते कारी कुरान नाल प्यार करने वाले बन जाओ। ए चार कैटागरियां विच कोई ना कोई कैटागरी जरूर अपने अंदर लियाया जे, नहीं ते वला तकुनिल खमसा फतहलक। पंजवीं जगह ते जेड़ा बंदा है अल्लाह दे नबी ने फरमाया तबाह हो गया, बर्बाद हो गया, हलाक हो गया। अल्लाह दे कोल दुआ है कि अल्लाह सब तो पहले मैनू फिर सानू सारियां नू अमल दी तौफीक अता फरमाए। अकूलु कौली हादा अस्तगफिरुल्लाह ली व लकुम व लिसारिल